بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں آں تہاڈا اپنا افضل بھٹی۔ اک واری فیر تتیاں تے ٹھنڈیاں مکس اپ خبراں دے نال حاضر خدمت۔ گلفام جعفری اک میرا بیلی مینوں کہندا، بہتیاں تتیاں خبراں نہ دئیں، کتے تینوں ہی نہ تتیاں کر دین۔ او میں کہا، نہیں او بھائی، آپاں اوہ تتی خبر نہیں دئی دی جیہدے چ سانوں آہو کر دین۔ میں کہا، آپاں خبر دئی دی چنگی خبر تے پکی جیہی ہووے تے وچ شغل میلہ وی ہووے، بئی ہس کھیڈ وی لیا کرن تے خبر دی خبر تے ہاسے دا ہاسا۔ سانوں کی لوڑ آ بئی اسی اوہ اوداں دی خبر دئیے تے فیر بعد وچ آہو ہوندا پھرے ساڈے نال؟ نہیں بھائی، ضرورت نہیں۔ لوکاں نوں انٹرٹینمنٹ دینی اے۔ ہن چلنے آں جی، پہلے ٹرمپ دی گل کریے۔ ٹرمپ نے 75 ملکاں دا جیہڑا ویزا پراسیسنگ ہیگا نا، اوہدے تے پابندی لا دتی اے، جیہدے چ پاکستان وی سر فہرست ہیگا۔ سانوں دوسرے ملکاں نال کی، سانوں تاں آپدے ملک نال ہی آ، ساڈے تے وی پابندی لا تی۔ سٹڈی ویزے تے وزٹ ویزے ایہہ لبھدے لبھدے رہن گے، ایہہ وی مقدراں والیاں نوں لبھدے۔ امریکہ دا ویزا کیہڑا ہوندا اے بئی آ جتھے بندہ بغیر ویزے توں ہی چلا جاندا آ نیڑے تیڑے ماڑے ملکاں دے وچ، پرمٹ شرمٹ تے وی۔ امریکہ دا ویزا تاں سٹڈی ویزا یا وزٹ ویزا، اوہ وی بہت اوکھا لبھدا اے، قسمت والیاں نوں ہی لبھدا اے۔ بہرحال، اوہنے اوہ دوسرے ویزیاں تے پابندی لا تی، رہائشی ویزے، کاروباری ویزے، اوہناں تے پابندی لا تی۔ اوہنے کہیا، نہیں، بندے بہتے آ ایتھے تے ساڈے آپ ملک دے وچ نہیں ہیگا حساب کتاب ٹھیک، ایہناں نوں بند کرو۔ 75 ملک، جیہدے وچ ساڈا ملک وی شامل ہیگا۔ چلو جی، ٹرمپ صاحب، تہاڈا ملک اے آپدا، چودھری ہو تسی اوتھوں دے، اسی کی کہہ سکنے؟ ایہہ ہن پتہ نہیں کنی دیر واسطے پابندی رہندی اے، نہیں رہندی، کدوں تک چلدی اے۔ چلو، کدی تک مکو گی نا۔ نہ گئے امریکہ تے کیہڑی گل اے، میں تاں اگے ہی نہیں جاندا۔ میں جاواں تاں بڑا، جے کوئی مینوں ویزا دیوے تاں۔ خیر، اگلی گل کریے۔ آ پارٹی لانچ کر دتی اے اقرار الحسن صاحب نے پاکستان دے وچ، تے پارٹی دا ناں کی رکھیا اے؟ پاکستان عوام راج ببر پارٹی۔ نہیں، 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 پاکستان عوام راج تحریک پارٹی۔ پاکستان عوام راج تحریک پارٹی۔ اوہ راج ببر تاں اداکار ہیگا وچ، اوہ میرے ذہن وچ نہیں آیا۔ اقرار الحسن صاحب ہوناں نے، تے جھنڈا اوہدا جیہڑا نا، جیویں چائنا دا جھنڈا نہیں لال، ایداں دا جھنڈا، وچ پیلے رنگ دا چن تارا پایا۔ جیویں پاکستان دا جھنڈا ہرا اے تے وچ چن تارا اے، تے اوہنے جھنڈا لال کرتا اے فل۔ پاکستان دے جھنڈے وچ تے چٹا نشان وی ہیگا نا، جیہڑا اقلیتاں نوں ظاہر کردا اے۔ اوہدے چ اوہ کوئی نہیں ہیگا رنگ ہور، پورا ہی لال جھنڈا اے تے وچ اوہنے پیلے رنگ دا پاتا اے چن تارا تے پارٹی دا ناں رکھتا اے پاکستان عوام راج تحریک پارٹی۔ اگے اوہدی پارٹی وی اک ہوندی سی جمشید دستی دی، اوہدا ناں سی عوامی راج پارٹی تے ایہدا ناں عوام راج پارٹی۔ اوہ تھوڑا جیہا عوامی نوں عوام وچ کر دتا اے۔ پاکستان دے وچ وڈیاں جیہڑیاں نیشنل پارٹیاں نا، جنہاں دی پورے پاکستان دے وچ ووٹنگ ہیگی اے، جس طرح پاکستان تحریک انصاف، فیر اس توں بعد پیپلز پارٹی، فیر اس توں بعد مسلم لیگ نون، فیر اس توں بعد آ گئی جماعت اسلامی، تے فیر اس توں بعد آ گئی اپنا جمعیت علماء اسلام مولانا فضل الرحمان صاحب دی، تے فیر صوبے دی پارٹی ایم کیو ایم، اوہ صرف اوتھے سندھ وچ ہی ہیگی۔ کئی صوبائی پارٹیاں ہوندیاں نیں، آپدے صوبے دی حد تک رہندیاں نیں، تے کئی ضلعی پارٹیاں ہوندیاں نیں کہ اکو ہی سیٹ ہوندی اوہناں دی۔ تے فی الحال تاں ایہہ ضلعی پارٹی وی نہیں، تے اونج وڈیاں پنج ست پارٹیاں نیں، تے باقی پاکستان دے وچ کوئی 250-300 پارٹیاں ہون گیاں۔ آ چھوٹیاں موٹیاں پارٹیاں ہی بنائی آؤ، ملک دا نہ سوچیا جے، پارٹیاں ہی بنائی آؤ۔ جیہنوں اوہ کم نہیں سی نا لبھدا اگے، اوہ دکان کھول لیندا سی، تے ہن جیہنوں کم نہیں لبھدا، اوہ سیاست وچ آ جاندا اے، اوہ پارٹی بنا لیندا، اوہ آپدا ہی منجن ویچنا شروع کر دیندا اے۔ میں ایں کر دیاں گا، میں ایں کر دیاں گا، میں آہ ددھ دیاں نہراں وگا دیاں گا، میں شہد دیاں نہراں وہا دیاں گا۔ میں بڑا، آہ نہیں ٹھیک، آہ نہیں ٹھیک، آہ نہیں ٹھیک، انہاں نے انج کیتا، انہاں نے انج کیتا۔ اگلیاں دیاں برائیاں کر کے تے آپ دیاں اچھائیاں۔ ایہہ عوام ہن سارا کچھ جاندی اے بھائی۔ عوام نوں 75، 76 سال ہو گئے ایتھے ہی آہو کردیاں، ایتھے ہی وقت گزاردیاں، انہاں نوں اینا عرصہ ہو گیا، 75، 76 سال ہو گئے پاکستان بنے نوں، تے ساریاں پارٹیاں نوں بخوبی جاندے نیں عوام۔ مولا آباد رکھے۔ تے تسی وی پارٹی آپدی لے آؤ میدان دے وچ۔ تے اگے اوہ اک جواد احمد گلوکاری توں فیل ہویا، اوہدی بھاری آواز سی، نک چ بہتا بولدا سی، اوہدا گانا وی اک مشہور جیہا ہویا سی، کہندی اے سئیاں میں تیری آں۔ بس اوہ اکو گانے تے ہی اوہنے آپدی گلوکاری فیر چمکائی رکھی۔ تے لاہور چ تسی جاؤ نا، تے کوئی تیجے چوتھے اشارے تے اک ادھا رکشہ کھڑا ہوندا، اوہدے مگر لکھیا ہوندا برابری پارٹی۔ برابری پارٹی سی اوہدی پارٹی دا ناں۔ تے اوہدے تے بھائی جواد ہوری بیٹھے ہوندے نیں کلے ہی۔ رکشیاں تے انہاں نے کوئی چھپائے ہوئے سی آپدے کوئی 150، 200 جیہڑے نا اوہ پینا فلیکس رکشے دی، جڈی کو رکشے دی مگروں کنڈ ہوندی اے، اس حساب دے اوہ چھپائے ہوئے سی۔ تے اوہ رکشے والیاں نوں 200، 200 روپیہ دتا سی بھئی آہ 200، 200 روپیہ لو تے آہ تسی لاہنے نہیں، نالے آہ تہاڈے پچھوں جے کوئی اوہ پلاسٹک جیہا پاٹا وی ہووے نا رکشے دا، تے اوہ وی ایہہ کور کردا، لائی رکھو۔ اوہ رکشے والیاں نے فیر لائی رکھے بھئی یار چلو آہ پچھوں مورا وی ہیگا تے 200 روپیہ دین ہی ڈئے نا۔ تے اوہ 150 انہاں نے لائے ہوئے سی رکشیاں دے اتے، تے اوہ کوئی پنجواں یا چھیویں اشارے تے تسی رکو نا، تے اوتھے اک ادھا رکشہ تہانوں جیہڑا نا اوہ ٹکر جاندا سی۔ پاکستان برابری پارٹی چیئرمین جواد احمد صاحب گلوکاری چوں فیل ہوئے، فیر ایدھر آ گئے، فیر انہاں نے اگلے سیاستداناں دیاں آن برائیاں کیتیاں۔ عوام نوں پتہ اے سارا کون اچھا اے، کون برا اے۔ نیٹ دی دنیا اے، انٹرنیٹ دی دنیا اے، ہر چیز تے تہاڈے دسن نال نہیں، پتہ اے کون کی کر رہیا تے کون کی نہیں کر رہیا۔ تے جواد احمد صاحب ہوناں دی اوہ برابری پارٹی اے، تے انہاں نے ہن آپدی کر لئی اے، پاکستان عوام راج تحریک پارٹی۔ لانچ ہو گئی، جھنڈا وی آ گیا اے۔ اوہ رکشہ پارٹی سی، اوہ رکشے تے چل رہی سی بھئی رکشیاں دی کنڈ مگر انہاں دے فوٹو لگے ہوئے سی۔ تے اقرار الحسن صاحب ہوناں نے ہن آپدا کل دی لانچ کر دتی، کل شام دی، تے ہن آپدا ٹرن گے۔ تے میرا مشورہ ایہہ اے کہ بھئی جیہڑے آہ ہیگے 25، 30 بندے جیہڑے پارٹیاں نوں لانچ کرن وچ انہاں دا بڑا کردار ہیگا اے۔ اوہ ہن میں کی دساں، آپ ہی تہانوں پتہ ہی اے اقرار صاحب۔ مطلب میرا، ڈاکٹر فردوس عاشق اعوان صاحبہ تے فیاض الحسن چوہان صاحب، جیہڑی وی نویں پارٹی، ایداں دے بتھیرے، میں دو کو دا ہی ناں لیا، بہتے فیر غصہ نہ کر جان۔ ایہہ نویاں پارٹیاں نوں بہت دھکا لاؤندے نیں۔ انہاں نال ہن جاؤ، نالے بولدے بہت نیں ٹی وی تے بہہ کے، بلار بندے نیں۔ ایہہ تہانوں کامیاب کرن وچ انہاں دا بڑا اہم کردار رہوے گا۔ ایہہ 25، 30 بندے جیہڑے نا، انہاں نوں نال رلاؤ، رلا کے تے آپدی پارٹی دا ٹانگا ٹورو۔ اللہ تہانوں کامیاب کروگا تے فیر خدمت کرو۔ اگے وی سیاستدان خدمت ہی کرن ڈئے نیں تے تسی وی خدمت کرو تے اللہ کوئی ملک نوں ترقی چ پاوے۔ اسی تاں تہانوں ایہی کہہ سکدے آں۔ تے باقی کم تاں اگلا وی تہاڈا چنگا سی، ماڑا نہیں سی۔ ساڈے ایتھے اک بھائی سی تے اوہ وی ایم پی اے دا الیکشن لڑن واسطے نا تیار ہو گیا تے اوہنے کاغذ کوغذ جمع کرا تے۔ میں اوہنوں ٹکریا تے میں کہیا بھئی توں ایم پی اے دا الیکشن لڑن لگا؟ کہ آہو۔ میں کہیا یار جاندی کر۔ اوہنے کہیا آپاں کیہڑا بہتا خرچہ کرنا، آپاں تے جیہڑی فیس فوس سرکار دی 2500، 2300 اوتھے جیہڑی دینی ہوندی اوہ الیکشن کمیشن آفس وچ اوہ ہی دینی اے۔ تے جے جت گئے تے کیا بات اے، تے جے نہ وی جتے تے بندے لنگھے جاندے نوں کہن گے تاں سہی نا، آہ ویکھو جاندا، آہ بھائی وی ایم پی اے دا الیکشن لڑیا سی۔ چلو تسی نہ جتے تے لوک ایہہ تاں کہن گے نا، آہ اقرار الحسن اوہ نیں جیہنے وزیر اعظم دا الیکشن لڑیا، اینی گل تاں کرن گے نا۔ باقی ساڈیاں دعاواں اقرار بھائی تہاڈے نال نیں۔ اللہ تہانوں وی کامیاب کرے، جیویں اگلے کامیاب نیں، اللہ اوویں ہی تہانوں وی کامیاب کرے۔ برا نہ منا جایا جے، میں تاں تہانوں دعا ہی دتی اے۔ ایہہ سی جی گل بات جیہڑی اسی تہاڈے نال کرنی، ٹرمپ دی کیتی، اتوں اقرار بھائی دی کیتی اے۔ تے ہن آپاں ذرا زمینداراں لا جائیے۔ ساڈا پنجابی ولاگ ہوندا تے فیر آہ جٹ بھرا جیہڑے پنڈاں والے نا، غصہ کر جاندے نیں۔ غصہ تسی کی کرنا، غصہ میں تہاڈے نال کردا کہ بئی کنکاں ہالے پئیاں نیں کور بھنن والیاں۔ کئی بندے، کل میں اک کول پچھیا، کہندا پانی آ لوے۔ اج ہو گئی ماگھ دی 3-4 تریک ہو گئی، 3 آ یا 4 اے، ایتھے کو ہونی اے۔ تے ہالے تسی کور نہیں بھنی کنک دی۔ ایہہ اوہ کور بھنن والی رہندی اے جیہڑیاں کماد وڈھ کے کنکاں بیجیاں گئیاں نیں۔ جیہڑیاں تاں خالی زمین چ بیجیاں گئیاں نا، مکی مکی وڈھ کے یا اگے پچھے خالی زمین چ، اوہناں نوں تاں ماشاءاللہ دوجا پانی لگ گیا۔ تے جیہڑیاں کماد وڈھ کے بیجیاں گئیاں نا، اوہناں دی ہالے کور بھنن والی پئی اے۔ تے اج جنوری دی وی 16 تریک ہو گئی اے۔ تے کنک تسی لیٹ کیتی جاندے جے۔ ٹیوب ویل چلا کے پانی لاؤ، پہلی نوں آؤنا پانی، فروری دی پہلی نوں۔ ہالے 15 دن پئے نیں۔ تے جے تسی اوہناں نوں کھاد نہ پائی، بوری پاؤ ڈی اے پی دی تے بوری یوریا دی کلے نوں، تے پانی لاؤ، اوہدی کور بھنو تاکہ کنک جیہڑی نا تاں ہووے۔ تے جیہڑیاں پہلے ماشاءاللہ بیجیاں سی، اوہناں نوں تاں دو دو پانی وی لگ گئے نیں۔ فیر کہندے ساڈی 25 من ہوئی، جدوں پانی نہیں لایا۔ ہن تسی اڈیکدے رہو نہر نوں، تے نہر تاں آؤنی آ پہلی 2 تریک نوں، ہو سکدا اس توں وی لیٹ ہو جاوے۔ ٹیوب ویل چلاؤ، پانی لاؤ، کھاد وی پاؤ۔ جے تھلے پائی ہوئی اے تے فیر ٹھیک اے، نہیں پائی ہوئی تے اتے پاؤ ہن۔ بوری یوریا دی تے بوری ڈی اے پی کلے نوں، تے کنک ویکھیا جے کیویں آؤندی۔ فیر ماشاءاللہ 50 من توں ودھ جوگی۔ نہیں تاں فیر جے ہن تسی لیٹ کیتی تے فیر 25 من ایہہ ہی آؤنی۔ فیر کہنا، یار کنک نہیں ایتکی کچھ ہوئی۔ میں تاں تہاڈے نال چنگی گل ہی کر سکدا، فیر ایویں میری گل دا مذاق نہ سمجھیا جے، میں تاں صحیح گل کیتی۔ باقی آہ اپنا جیہڑا چینل آ نا، ایہنوں لائک، شیئر تے سبسکرائب جیہڑا نا لازمی کیتا کرو۔ آہ واہوا دناں دا تسی تھوڑا جیہا گھٹے ہوئے آ، تے ایہنوں کیتا کرو۔ ایہہ تہاڈا آپدا چینل اے تے ایہہ میں تہاڈا آپدا بھرا واں۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا وی خیال رکھیا جے تے اپنے بزرگاں دا وی خیال رکھیا جے تے رب راکھا۔